السلام علیکم جی وعلیکم السلام جی بھائی جان کی حال چال ہے ٹھیک ٹھاک جی کی نام ہے اپنا میرا نام تشار علی تے کی ہے اج اپنے اپنے کول جی میں کہ اپنے کول کی ہے چھترے بکڑے چھترے بکڑے جی میں تو اڑے نے سارے جی سارے تے کی دوندے نے چوگے نے کی نے اے دوندے نے بھائی دوندے نے سارے جی تے کی لا رہے والے پکڑے دا پڑائی انہاں دا بھائی 90-95 جی 95 والا کیڑا 95 والا ہے55 مناسب ہو جائے گا.